بس گئی تصور میں جب گلی مدینے کی بس گئی تصور میں جب گلی بس گئی تصور جب گلی مدینے کی ہو گئی ہے گھر بیٹھے حاضری مدینے کی ہو گئی ہے گھر بیٹھے حاضری اللہ سب نو مدینے لے جائے آکھو ہو گئی ہے گھر بیٹھے حاضری مدینے کی ہو گئی ہے گھر آسمان کے تارے بھی اور چاند سورج بھی آسمان کے تارے بھی اور چاند سورج بھی دے رہے ہیں دنیا کو روشنی مدینے کی دے رہے ہیں دنیا ایک آواز نہ بھئی دے رہے ہیں دنیا کو روشنی کی دے رہے ہیں دنیا شاعر کہندہ ہے کہ چاند تے سورج نو جڑی روشنی ملی گے نا اے میرے مصطفیٰ دے مکھڑے دی خیرات ملی گے کوئی دے رہے ہیں دنیا کو روشنی سرور دو عالم کے ذکر پاک کے صدقے سرور دو عالم کے ذکر پاک کے صدقے گھر میرے میں رہتی گھر میرے میں رہتی ہے چاندنی کی گھر میرے میں رہتی ہے چاند اللہ دی قسم توانو تے توڑا تے نہیں پتا میں اپنا پتا ہے کہ جو سرکار دے ذکر دی بہار ہے دنیا دی کسے چیز دیو بہار نہیں یہ آزمایا ہے ذکر دو عالم کے ذکر پاک کے صدقے گھر میرے میں رہتی ہے
چاندنی مدینے کی گھر میرے میں رہتی چاندنی منگتے ہیں اسی در کے سلطان مدینے کی امیر ماڑے چھوٹے شاہ گدا بیٹھے ہیں سب منگتے ہیں نبی پاک منگتے ہیں اسی در کے سلطان مدینے کے شاہی سے بھی بہتر ہے چاکری مدینے کی شاہی سے بھی بہتر سارے مل کے پڑھوا کوئی شاہی سے بھی بہتر ہے چاکری آج دے بیان دا عنوان ہے انسانیت دے نال صلہ رحمی ظالماں دا انجام تے مظلوم دی فریاد اسلام نے صلہ رحمی دے اندر کتنی برکت رکھی ہے آیا کہ ظلم دے نال مقام ملتا ہے یا صلہ رحمی دے نال مقام ملتا ہے ایک بندہ ہے ظلم کرنے والا ظالم اس نو کیا جاندا ہے تے جس تے ظلم کیتا جائے اس نو مظلوم کیا جاندا ہے میرے آقا دی حدیث پاک کہ آقا نے ارشاد فرمایا لوگو ظالم آدمی خدا دے عرش تک کدی سایہ حاصل نہیں کر سکے گا ظلم جڑا ہے ادیاں کئی قسماں نے ظلم آدمی اپنی اہلیہ دے نال بھی کردا ہے ظلم انسان اپنے بیٹیاں نال بھی کردا ہے ظلم انسان اپنے والدین دے نال بھی کردا ہے ظلم انسان اپنے رشتہ دار عزیز و اقربا دے نال بھی کردا ہے ظلم اپنے پڑوسیاں دے نال بھی کیتا جاندا ہے علی ھذا القیاس اس دیاں مختلف قسمات تے مختلف انہاں دے علیحدہ علیحدہ ٹاپک انشاءاللہ بشرط صحت و زندگی بعد والے جمعۃ المبارک کے اندر ایسے عنوانات تے بیان کیتے جان گے میں انشاءاللہ العزیز آپ حضرات ان دسنا ہے کہ رب تعالیٰ نے ظلم کرن والے تے بہار رکھی ہے یا صلہ رحمی کرن والے تے بہار رکھی ہے ظالم آدمی رب دے عرش سایہ حاصل نہیں کر سکتا ظالم آدمی جنت دی ٹھنڈی تے مٹھی تے خوشبو والی ہوا بھی حاصل نہیں کر سکتا اور مظلوم شخص جڑا ہے جدے تے ظلم کیتا گیا میرے آقا دی حدیث پاک آقا نے ارشاد فرمایا جس ویلے رب تعالیٰ نے ساری مخلوق نو بنایا انسانیت نو بنایا ہے مخلوق خدا نو بنایا ہے کائنات نو بنایا ہے اس اللہ کی مخلوق نے آسمان وال چہرہ کر کے عرض کی تھی یا رب العالمین اس ساری مخلوق بچو مولا تو کدے تے راضی مولا تو ساری خدائی بنائی ہے مخلوق بنائی ہے مولا تیری مدد کیڑے لوکاں والے اٹھ خدا دا
یار وضو کر کے مولا تو ساری خدائی بنائی تیری مدد کنہ لوگاں والے مولا تیرا کرم کنہ لوگاں تے شامل حال ہے مولا اگر تیرا کرم جوش مارے تے کنہ لوگاں وال کرم کرنا ہے اے جاگن والیاں وال کرنا ہے یا ستیاں وال کرنا ہے بولن والیاں وال کرنا ہے یا چپ رہن والیاں وال کرنا ہے مولا پیسیاں والیاں وال کرنا ہے یا غریباں لوگاں وال کرنا ہے کالیاں وال کریں گا یا گول سوال ایک پیدا ہو سکتا ہے مخلوق خدا نے سوال کیتا مولا تیری مدد نہ لوگاں والی اللہ ارشاد فرماندا ہے میں ظالمہ دا مددگار نہیں میں انہاں لوگاں دا مددگار ہے جڑا مظلوم بن کے دنیا تے زندگی بسر کرتے رہے میری مدد مظلومہ دے نال میرا کرم مظلومہ دے اتے میرا رحم مظلوم لوگاں دے اتے پھر مخلوق خدا نے عرض کی تھی مولا تو مظلوم لوگاں دے نال کتنا قریب ہو کے گل سننا ہے کتنا قریب ہو کے گل سننا ہے تو اللہ تعالیٰ انسان دی شارک دے نالوں زیادہ قریب ہے بولو شارک دے نالوں زیادہ قریب ہے رب تعالیٰ نحن اقرب الیہ من حبل الورید ہر انسان دی شارک دے نال بھی رب تعالیٰ قریب ہے مولا تم مظلوم دے کتنا قریب ہو کے اس دی مدد کرنا ہے تو اللہ ارشاد فرماندا ہے کہ جس ویلے مظلوم ظلم دے پنجے وچ آ جاندا ہے نا اخیر او دا دل دکھدا ہے او دا دل دکھدا ہے ایک مرتبہ دو مرتبہ چار مرتبہ 10 مرتبہ اخیر مظلوم دل وچوں جڑی ایک آ نکل دی ہے نا آ بھری نکل دی ہے بڑا مشکل جیا سانس بھر کے او ظالم دے متعلق کوئی بد دعا کردا ہے اللہ ارشاد فرماندا ہے او دی بد دعا تے مالک دے درمیان وچ کوئی حجاب نہیں رہندا کوئی پردہ نہیں رہندا او دی میں اس طرح ہی دعا سننا جویں بچہ روے تے ماں چپ کرا کے دودھ پلا دیندی میں مظلوم دی آہ نوں سننا اور مظلوم دی دعا تے مالک دے درمیان وچ کوئی پردہ بڑی مہربانی کوئی پردہ نہیں رہندا مظلوم دی بد دعا کو بچو ریڑی بیچن والا سیب بیچنے والا کھجور بیچنے والا اگر او دے نال ظلم کریں گا اگر بظاہر تیرے کو طاقت ہے پاور ہے کہ دکاندار میرے اگے بول نہیں سکتا ریڑی والا بول نہیں سکتا مکان والا میرے اگے بول نہیں سکتا میں بڑی طاقت والا بڑی پاور والا بابا پاور والا بن کے ایک اس بندے تے ظلم کر رہے ہیں آخر تیرے اتے بھی ایک ذات حساب لین والی ہے تیرے اتے بھی ایک ذات حساب لین والی ہے جیڑی ذات نے حساب لینا ہے آخر مرنا ہے صدا ایتھے بیٹھے نہیں رہنا 4 دیہاڑے زندگی دے گزار کے مٹی دا پتلا مٹی دی طرف ہی جائے گا ایمان نال دسو اساں حساب دینا کہ نہیں دینا بولو ماڑیو چنگے اور کھل کے بولو ساڑے کل کسے حساب لینا کہ نہیں لینا میرا ایتھے اسی کسی کمزور تے ظلم کرنے اسی ماڑا آدمی سمجھ کے ہو دیتے بڑے چھا جانے ہیں پانی نیویں پاسے زیادہ جاندہ ہے قرآن کریم بولیا سماعت فرماؤ اللہ دا قرآن بیان کر دے لا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون دنیا تے بیٹھ کے ظلم کرنے والے آج ظلم دے اندر جناب آج مظلوم نو پہنچانے والے اب ماڑا آدمی بیٹھ کے ایک جمعہ رہ گیا اوکا سوکا کٹ لئیے کاری جہانگیر نے اپنے کول ٹر جانا ہے پھر رہ جانا ہے مظلوم آدمی دی دعا انہوں کٹ کر مظلوم آدمی دی دعا تسی تھوڑا جب آدھی ہوئی کو نہ بتایا مظلوم آدمی دی بد دعا جس پر نکل دی اللہ دے درمیان
میرے مالک دے درمیان میں کوئی حجاب نہیں رہ جاندہ، کوئی پردہ نہیں رہ جاندہ۔ آج اللہ تعالیٰ اپنے بندے دی بات رو سماعت فرماندہ ہے اور پھر او دی مدد بھی فرماندہ ہے۔ اللہ فرماندہ ظالموں خیال مت کر لینا، آج اسی ظلم پہ کر دیا۔ آج اللہ تعالیٰ کوئی بے خبر ہوئے گا، فرمایا عما یعمل الظالمون، اللہ تعالیٰ تواڈے ظلم تو بے خبر نہیں بلکہ رب تعالیٰ تواڈے ظلم نو بھی جاندا ہے۔ اے رب تعالیٰ جاندا ہے تواڈے ظلم، اللہ بے خبر نہیں ہے۔ بولو رب تعالیٰ بے خبر ہے، رب بے خبر نہیں ہے۔ اللہ تعالیٰ جاندا ہے انسان دے ہر قسم دے ظلم نو جاندا ہے۔ حضرات اللہ ظالم نہ بنائے، اللہ قوم نال ہمدردی کرنے والا بنائے۔ یہ کسی نہ ظالم جنوں ظلم کردا ہے تے پھر اللہ دے عرش دا سایہ نہیں حاصل کرے گا، جنت دی ہوا نہیں لے سکے گا، اور مظلوم دی بددعا دے درمیان اور مالک دے درمیان بھی کوئی پردہ رہندا تے ہن صلہ رحمی والے پاسے آ گیا۔ جڑا شخص کسی دی صلہ رحمی کردا ہے، اللہ ارشاد فرماندا ہے مخلوق وچ بیٹھ کے صلہ رحمی کرنے والے آج اللہ تعالیٰ فرشتیاں دا کٹ کر کے نا، اللہ فرماندا او سامنے دیکھ لو، آج محلہ جوالہ نگر دے اندر آج بغدادی مسجد والے آج ایک دوجے پائی دے نال صلہ رحمی دیاں گلاں کر کے تے او دے تے عمل بھی کر رہے نے۔ میرے بندیو آج میرے بندے نال صلہ رحمی ایک بندے نال امیر نے کیتی ہے یا مسلمان نے کیتی ہے، آج میں رب تعالیٰ 70 ماما نال ود کے اس بندے نال پیار کرن لگ پیندا، 70 ماما نال ود کے رب پیار کردا ہے۔ حضرات میں راتی حدیث پڑھ رہا سا کہ اے بلی، کدی ویکھی جے بلی؟ بلی اگر انسان بلی نو دودھ نہ پائے، اس تے نال خوراک اودوں نہ دے، او بلی تواڈے قبضے وچ بیٹھیاں او دی موت واقعہ ہو جائے، بلی دی موت واقعہ ہو جائے۔ قیامت والا دن ہوئے گا، بلی اس بندے دی جن نے انہوں گرفتار کیتا سی، اپنے قبضے وچ رکھیا سی، بند کیتا سی خودے دے اندر یا کمرے دے اندر، جس بندے دی وجہ تو مر گئی، میری آقا نے فرمایا اس کا چہرے دا ماس نوچے گی، او دے چھاتی دا ماس نوچے گی۔ پوچھا جائے گا کیڑے لوگ نے؟ فرمایا جائے گا جواب ملے گا اے او لوگ نے جڑے جانوراں تے ظلم کرنے والے سڑ، آج جانور او دے چہرے دا ماس نوچن دے رہے اور او دے سینے دا ماس نوچ رہے نے۔ ایمان دا دس جے حیوانی مخلوق دے نال اگر ظلم کرے تے قیامت والے دن تیرے کول بدلہ لیندا ہے، تے جے امت محمدیہ نال ظلم کریں تے پھر تیرا انجام کی ہوئے گا؟ پھر سرا تیرا آخر ظلم کرنے والے یا ڈر جا، اللہ تعالیٰ دے کل ڈر جا، آخر مر جانا یا بیدار عملی یہ ہے، پھر دار جزا ہوگا جب فیصلہ کرنے کو خود آپ خدا ہوگا، کوئی جب فیصلہ کرنے میرے اگے بولن واسطے بڑی ہے بھی خوراک کھانی پہنی کیوں کاری جہانگیر صاحب؟ پھر تسی آکو کہ صاحب تسی آپ کی کھاندے ہو، یہ میں کھاما یا نہ کھاما لیکن حضور محمد آدم دی نکاح دے سکا روحانی فیض ضرور ہے الحمدللہ۔ کوئی جب فیصلہ کرنے کو خود آپ جب فیصلہ کرنے کو خود آپ حضرات گرامی جنہوں رب تعالیٰ دی عدالت میں جائیں گا، تیرے حیوانہ تیرا ظلم کیتا، آج اودا بھی جواب دینا پائے گا، انسانہ نال ظلم کرنے والے آج تیرے اودا بھی جواب دینا پائے گا۔
آج ظالم نہ بن بلکہ اگر جناب والا صلہ رحمی دی اللہ توفیق عطا فرمائے ہمدردی دی اللہ توفیق عطا فرمائے آج وفا دی اللہ توفیق عطا فرمائے اپنے اڑوس پڑوس کے اندر ویکھ لے بجائے ظلم کرنے دے اپنے آنڈی گوانڈی وال ویکھ لے اگے عید الفطر دیاں خوشیاں پیاں دیاں نہیں اے ماہ رمضان دا مقدس مہینہ گزردا جا رہا ہے آج 10 گھر سجے 10 گھر کھبے اگے پیچھے اپنے گھراں وال دھیان مار لے آج کیڑے غریب دے بچے نے کپڑے نہیں سلائے آج کیڑی ماں بیچاری دکھیا اپنے بچیاں نو خوراک دی خاطر اپنے بچیاں واسطے تڑپ دیے پئی آج بلک دیے پئی سفید پوش کسے اگے کوئی ہاتھ نہیں کر سکدا آج غریب آدمی دے جناب سر تے جا کے شفقت دا ہاتھ پھیر اگر کوئی یتیم مل جائے او دے سر تے ہاتھ پھیر اللہ فرماندا ہے جنوں سر تے ہاتھ پھیرے گا جتنے وال تیرے ہاتھ دے تھلے آ جان گے اللہ تعالیٰ تینوں اونے گناہ معاف کرے گا اونیاں نیکیاں عطا فرما دے گا گناہ بھی معاف کرے گا درجات بھی بلند کرے گا اور نیکیاں بھی عطا فرمائے گا تے جے کسی غریب دا بچہ تڑپ دا رہا تے تیرے دسترخوان دے اتے بڑے سونے کھانے رہے تیرا بچہ سونے سونے لباس پالے تے غریب دا بچہ قیام جناب عید والے دن پرانے کپڑے پا کے تڑپ دا رہا نا ایک قیامت والے دن امیر صاحب تیرے گریبان تے ہاتھ ہوئے گا امیر دا میرے آقا دی حدیث پاک صحیح بخاری دی حدیث پاک آقا نے فرمایا قیامت والا دن ہوئے گا نا تے فقیر پڑوسی ماڑا جا پڑوسی غریب ماڑا پڑوسی امیر آدمی دے گریبان نو ہاتھ پالے گا اللہ فرمائے گا کی وجہ ہے عرض کرے گا مولا میں ایدی پڑوس وچھاں انہیں میرا حال نہیں سی پوچھیا جے میں دے دروازے تے گیا انہیں میرے وال تک کی دروازہ بند کر لیا سی مولا انہیں تے پورا بند کر لیا سی اے دے ولو چہرہ ہٹا کے میں آخر اپنے مالک وال چہرہ کر لیا سی آج ماڑا تے مالک وال چہرہ کر لے ماڑا تے اپنے مالک پر رجوع کر لے تگڑیا تیرے واسطے اللہ نے اگر ہمت دیتی ہے طاقت دیتی ہے شاتی اللہ دا فضل ہے اگر طاقت دیتی ہے تے اپنے پڑوسیاں والے بیک صلہ رحمی کریں گا تے تینوں مزہ آ جائے گا کرو میرے بانی تم اہل زمین پر کرو میرے بانی تم اہل آج مسلمان آجے میرے نال بھی بول نہ سکے تے سمجھ لے میرے نال بھی صلہ رحمی نہیں تیری ہوندی پئی آج میں مظلوم ایک کتاب چھپی ہے ظالموں کے مظلوم امام کیوں کاری صاحب ظالموں کے اور نیکو بولو تے صحیح بڑے متقی ظالموں کے جے بولو تے میرے نال صلہ رحمی ہے تے نہ بولو تے میں کہاں گا میں تسی ظالم تے میں مظلوم تے جے میں نہ بولاں تے پھر تسی مظلوم تے میں ظالم کوئی نہ کوئی تے گل رل کے میرے آقا دی حدیثاں دا ترجمہ کر لیے کرو میرے بانی تم اہل زمین پر کرو میرے بانی کرو میری بانی تم اہل زمین پر خدا میرے باہوں کا عرش بری بھئی خدا میرے باہوں کا عرش آج مینوں اے چہرے نظر آندے تیرے چہریاں دے نال جیڑا تیرا تینوں اللہ نے عطا کیتا زبان تینوں اللہ نے عطا کیتی اکھ تینوں اللہ نے عطا کیتی آج پیر تینوں عطا کیتے آج اودیاں قدرتاں دا فیصلہ آج اودیاں قدرتاں دا اظہار زبان دے نال بول کے کرو میرے بانی تم اہل خدا میرے باہوں کا عرش میں انشاءاللہ اگلے جمعہ اج بیان کردہ چلا جاواں گا ظلم دیا قسمت بیوی دینا ظلم کیتا جائے خدا انجام کی ہوئے گا بچیاں دینا ظلم کیتا جائے خدا انجام کی ہوئے گا اللہ حاضر قیاس میں تیرے اترار کرنا چاہنا اگر بے جناب کسے نو جناب نقصان کریں گا آج تیرے اوزہ نقصان بھی اگے آ جائے گا
कीड़ी की है निक्की जी कीड़ी चिंटी, अगर इन्हों मारेगा अज एदा भी तेनों जवाब देना पएगा। अगर मच्छर नूं भी मारेगा एदा भी जवाब देना पएगा। इंसान ते इंसान रह गए अज अपने भईरां दे नाल जुल्म करने वाले, अपने बच्चियां नाल जुल्म करने वाले, अज अपने वालिदैन करीमान दे नाल जुल्म करने वाले, अपने अड़ोस पड़ोस दे नाल जुल्म करने वाले। मेरे आका ने इरशाद फरमाया अगर कोई बंदा ये समझना चाहे कि मैं जालिम या सिला रहमी करने वाला, अपने पड़ोस में जाके दरवाजा खड़का के पूछ ले भाई मेरे ते राजी है कि नहीं। जिदे ते पड़ोसी राजी हो जाए समझ ले इहदे ते खुदा भी राजी है। जिदे ते पड़ोसी जिदे ते पड़ोसी राजी हो जाए समझ ले मैं जालिम नहीं हाँ। बोलो मैं ओ खोल के बोलो मैं जालिम है। मैं तो जे मजमून का कुछ हिस्सा खोल रहे हैं सोचन दिया मैं इन्ने टाइम से किहड़े पासे नूं टुरां ते तुसीं पहलों ही माशाअल्लाह मैं जालिम नहीं हाँ। अगर पड़ोसी आखे ना मैं तेरे ते राजी हाँ, मदीने जो आवाज आई अपना घर ऊंचा करने वाले पड़ोसी का बूहा खड़का ले पूछी मैं मकान ऊंचा करन लगा तेरे घर विचों सूरज की धुप ते नहीं ढकी जाएगी, मेरे मकान का साया पै के धुप ते नहीं ढकी जाएगी। ते जे ते ढकी जाए तो मकान ऊंचा बनाने की कोशिश न करे। तेरे पड़ोसी का तेरे ते बड़ा हक। अगर सूरज दी जनाब हालांकि सूरज आज धुप बरसांदा है पिया किसी नो बिल नहीं आउंदा। बोलो बिल। अगर कोई वापडा वाला बैठा हुए दिमाग फरमाया जी मेनू सुई गैस का 5.25 लाख बिल आया, मेरे तो दिलों वामा निकली सुई गैस का 5.25 लाख बिल आ गया। ए पाकिस्तान है पाकिस्तान अज केड़े पासे जावांगे पहले ते चीज़ां लभदियां नहीं जे लभ गईयां इन्ना बिल आ गया। मैं क्या बाबा मदरसा ही तुसीं लै लो असीं की तुहानूं आखांगे जे तुसीं सही। मैं तुहाडे अगे ये नहीं कहंदा कि मीटर पीछे कर इन्ने पैसा लै लै। मैं नबी पाक दे दीन दा होका देने वाला जेड़ा मेरी जुबान ते बात है ओही मेरे अंदर बात है। अज जो खर्च कीता जाए ओही आन दिता। लेकिन देखोगे मीटर पीछे कराए माने लगे ने लगी हुकूमत दे नाल जुल्म। जे हुकूमत ज्यादा बिल भेजे अवाम दे नाल जुल्म। ए जुल्म दियां किस्मां ने। मैं ते आखांगा कि जालिमो जुल्म का अंजाम बुरा होता है जुल्म जालिम के लिए वजह फना होता है। कोई जालिमो जुल्म का अंजाम बुरा हो। अगर तेरे ते किसी ने जुल्म किया ते उन्होंने जनाबी वाला सुना के रब के घर में बैठ के अज इतला देता कि शायद ओदा दिल मोम हो जाए। कोई जालिमो जुल्म का अंजाम बुरा हो। आज जुल्म का अंजाम ते बहुत बुरा हो जाए लेकिन सिला रहमी दा जनाबे वाला अंजाम भी तेनों दसन लगा वा। अगे भी कई मरतबा मैं तुहानू दस चुकिया सिला रहमी ए ते जुल्म दी हदीस पाक सुनी कि जुल्म दा अंजाम चंगा नहीं हुंदा। बोलो चंगा। हुण सिला रहमी दी गल सुन लो सुनावा कि ना सुनावा। जुल्म वाले पासे ना टू सिला रहमी नाल लता कि तेरे जुल्म वाले पासे मुंह मुड़ जाए सिला रहमी वाले पासे आ जाए। एक गुलाम का नाम है जनाब रबी बिन सुलेमान। की नाम है रबी बिन। उस लोग बसरे विच रहिंदे सन पिंडां विच हज का प्रोग्राम बना लिया मैं हज करके आऊं। बसरे शहर विच कच्चा राशन लैण वास्ते चले गए। कच्चा राशन इंज पंड बंदी कच्चा राशन लैके सिर ते रखी ते टुरे आ रहे। रबी बिन सुलेमान वापस टुरे आ रहे ने। देखिया चटियल मैदान आ गया
ایک جٹیل میدان دے اندر ایک پردہ دار خاموش بیٹھ کے عورت اج پردہ دار خاتون بیٹھ کے مردار جانور دا گوشت کٹ دیے پئی اج مرے ہو جانور دا گوشت کٹ کے علیحدہ حصے کر کے اپنے کپڑے وچ بندی جا رہی ہے۔ حضرت ربیع بن سلیمان فرماؤندے نے میں ویکھدا رہیا اے بھلا کی کرے گی عورت، اے مردار جانور دا گوشت کی کرنا چاہندی ہے، جتنی کلوڑ سی ہونا گوشت لے لیا، اجنبی والا گنڈ بنا لی تے لے کے ٹر پئی۔ ربیع بن سلیمان فرماندے پیچھے پیچھے میں بھی ٹر پیا۔ عورت اپنے گھر وچ پہنچی، اجے دروازہ ہی لگی تے کہ بچیاں دیاں چیخاں دیاں آوازاں آئیاں، بچے رو کے بولے کہن لگی اماں اج کئی دنوں تو کھانا نہیں کھادا، ماں سانو کھانا پیش کر۔ اج ماں بولی کہن لگی بیٹا ہانڈی دا سامان لے کے آئی ہیں میرے لال، ہنے ہانڈی تیار ہو جاندی ہے، روٹیاں پکا کے میں تانوں تیار کر کے دے دینی ہاں۔ اج ماں ہانڈی پکا رہی ہے، اج ادھر مردار جانور دا گوشت پکدا ہے پیا، ادھر ننے ننے بچے اپنی تھالیاں تے کولیاں پلیٹاں لے کے اپنی ماں دے کول کھلوتے ہوئے نہیں، اماں پہلے مینوں کھانا دیوی، ماں پہلے مینوں کھانا دیوی۔ ربیع بن سلیمان فرماندے میں ویکھدا سا پیا اج حرام جانور دا گوشت جسلے پکا کے اج ماں نے پہلی پلیٹ وچ پایا۔ اج ربیع بن سلیمان فرماندے نے رہا نہ گیا میرے کولو، آواز دے کے کیا بی بی خبردار نہ اپنے بچیاں نو اے مردار جانور کھواویں، اج مرے جانور دا گوشت اپنے لالا نہ کھواویں۔ اے پردہ دار خاتون دیاں ایک واری آئیں نکل گئیاں، اج چیخاں نکل گئیاں، رو کے آکھن لگی وے آن والیا میرے گھر دے اندر تے اگے کئی دنوں تو فاقے تے فاقے نہیں، ساڈے گھر دا چولہا تے اگے کدی نہیں گرم ہویا، اے میرے بچے کئی دنوں تو فاقیاں دے اندر اس ماں دا کی حال ہوئے گا جڑی ماں دے سامنے بچے آج بھوکے تے پیاسے بلک دے پئے نہیں، آج تڑپ دے پئے نہیں، آخر ماں نہیں رہا جاندا، آج میرے کولوں نہیں رہا گیا۔ ربیع بن سلیمان فرمان لگے بی بی حرام جانور دا گوشت اے نہ کھواویں، حلال چیزاں دا گوشت کھوا۔ اج بڑھیا بولی کہن لگی اے نہ کھواواں تے کی کھواواں۔ ربیع بن سلیمان فرماندے ارادہ بدل گیا، خیال بدل گیا، پروگرام بدل گیا، اپنے حلال چیزاں دی گنڈ اتار کے اج بڑھیا دے حوالے پیش کر دیتی، آکھیا بڑھیا اے پکا کے اپنے بچیاں نو کھوا، مدینے والا بلائے گا اج پھر بھی کر لواں گے، مدینے والا بلائے گا۔ مدینے والا بلائے گا دیکھ کر پھر بھی حج ہو جائے گا، حالانکہ رستے دا سامان سی حج دا سامان کوئی رستے دا ذاتی راہ لے کے ایسا کرو میرے بانی تمہیں اہل نالے پڑھو تے نالے آنڈی گوانڈی دا چہرہ بیک لو جڑا نہ بولے سمجھنا رج کوئی ظالم بندہ بیٹھا ہویا ہے، اج رب دے گھر وچ بھی آن کے دل نرم نہیں ہوندا پیا، کوئی کرو میرے بانی تمہیں اہل خدا میرے باغ عرش خدا دی قسمیں آج رحم سلا رحمی والے پاسے آگے بیکتے زئی۔ آج ربیع بن سلیمان فرماتے میں کچے راشن والی گانڈ دروازہ کھڑکا کے بڑھیا دے حوالے کر دیتی، پہلے حرام جانور دی گوشت دی ہانڈی تیار ہوئی، ہن حلال چیزاں جس نے پکیاں، آج بچے بھوکے تے پیاسے تڑپتے پئے نہیں، حلال چیزاں دا کھانا جس لے پک گیا۔ ربیع بن سلیمان فرماتے ماں بیچاری دکھیاں نے اپنے بچیاں نو پلیٹاں دے اندر کھانا پا کے پیش کیتا، آج رج کے بچیاں نے کھانا کھا لیا، ننے ہاتھ چوکے دعاواں منگیاں، اے رب العالمین اس جوان دی جوانی وچ برکت عطا فرما، اے دی جوانی وچ برکت عطا فرما، اللہ دے کاروبار وچ برکت عطا فرما۔ اے مت خیال کری میرا رزق کھٹ جائے گا، آج مت خیال کری کہ میرا پیسہ کھٹ جائے گا، نانا اے سودا اپنے مالک دے نال کرنا پیا، انہاں اجڑے دلاں وچ میرا مالک رہندا اے، انہاں دلاں وچ میرا مالک واسطہ پیا ہے۔ اج سلطان العارفین نے فرمایا، آپ فرماتے نے اس دل دے بارے فرماندے رب نو لبنا رب لبنا تے کتھے لبے گا، کتھے لبے گا بھائی؟
کوئی پتہ نہیں بسترے چکیاں رب نہیں لبدا نمازاں پڑھیاں رب نہیں جے لبدا قرآن دی تلاوت کیتیاں رب نہیں لبدا نفل و نوافل کیتیاں رب نہیں لبدا ماں دے نال ظلم کریں گا نمازاں گئیاں ویر دے نال ظلم کریں گا تیریاں نمازاں تے عبادتاں گئیاں اللہ فرماندا حقوق العباد دنیا تے ادا کر کے آ جا میں حقوق اللہ بھی معاف کر دیاں گا حقوق العباد دینا تینوں معاف نہ کیتے پھر میرے بارگاہ وچ وی تینوں چھٹکارا نہیں ملے گا اج داڑھی رکھی ہوے کھلا پایا ہوے اج ہوے ماں پیو گستاخ ولیاں دا گستاخ وے رب نہیں لبے گا وے رب لبنا تے کتے لبے گا سلطان صاحب نو پوچھیا آپ فرماتے اے تن ربی وے سچے دا ہو جیرا پا فقیرا چاہتی یا کوئی وچ پا فقیرا چاہتی نہ کری ملتی وے خواج خضر دی تیرے اندر آبے حیاتی ہو مرنے تو پہلے ہوئے ماری گئے باہو چھنا عشق دی رمضی پچھاتی سارے پیار دینا لیا کوئی جنہ عشق دی رمضی جنہ کی ایمان دا جذبہ نا رب اللہ لبن دا اونا کوڑ جنہ ہی شکی تیرا مزے مولی صاحب توانو تے روزہ پیا لگ دے سانو بھی لگے گایا میں اسی کیوں اچھی پڑیے توڑے یا کوئی مرنے تو پہلے کوئی مری جنہ عشق تیرا مزے کچھا راشن مائی دے کار بھی دے کے نا بچیاں نے دعا مانگی تھے جنہوں ننے ننے بچے دعا مانگ دے نے خدا دی قسمیں کار دی تقدیر ہی بدل جانے کار دی تقدیر بدل جانے اچھ چھوٹے چھوٹے بچے اکثر ویکھے ہے ماما بڑا پیار کر دیا نے جس بچے دی ماں ہی نہ ہو گئے یہ دی ماں ہی نہ ہو گئے انہوں پھر پیو ماں بن کے دستا ہے قریب باندھا ہے خدا دی قسمیں افطاری دے موقع تے جس لئے بیٹھے ہوئی ہے ننہ جا بچہ پیو دی نقل اتار دے باپ دی اس لئے اکھاں چ آنسو آ جاندے نے قدرت مسکرا کے آن دی ہے ان تیرے آنسو وال ویکھاں یا ننہ دے ہتھاں وال ویکھاں ذرا یہ ننیاں بچیاں دیاں دعاواں دی بڑیاں برکتاں ہوندیاں نے سمجھ لگی اج ننیاں نے ہاتھ چوکے دعا منگی یا رب العالمین اے دی جوانی وچ اور برکت عطا فرما ربی بن سلیمان فرماتے ہیں اپنے پنڈ وچ آ گیا گھر وچ آ گیا اج سارے حاجی بولے کہن لگے ربی بن سلیمان چل حج کرن واسطے چلیے اج آپ فرمان لگے رستے دا سامان میرے کول کوئی نہیں اج میرے کول اتنے پیسے کوئی نہیں زیادہ راہ کوئی نہیں سارے چلے جاؤ مدینے والا بلائے گا انشاءاللہ پھر بھی حج کرنا واسطے ضرور جاواں گا وہ ساری حجی تیار ہو کے مکے پاک چلے گئے حج مدینے پاک چلے گئے اس غلام دیاں 40 راتاں تڑپ دیاں گزر جاندیاں نے حج پھڑک دیاں راتاں گزر جاندیاں نے حج ساریاں راتاں رو رو کے اے دعاواں کردا کرم کی جبھی نظر ہوگی مدینے ہم لو بھی جنہیں مدینے جانا نا ایک باری آتے کھڑا کرو ہاں پلا بڑی گالے اتھے تے ٹکٹا نہیں ملیں لو جے جان ڈارا دینا تے آہستہ پڑھو پاویں مشہور کو ننداز دینا آج چھوم کیا کوئی کرم کی جبھی نظر ہوگی مدینے انشاءاللہ کرم تے او دے رحمت تے مانے سانو آج پیاد دینا کرم کی جبھی
اج 40 راتاں تڑپدیاں تے پھڑکدیاں گزار دتیاں جناب ربیع بن سلیمان جس ویلے واپس سارے حاجی واپس آئے ربیع بن سلیمان خیال کردے نے مکے تے مدینے نے گیا چل انہاں نوں مل کے آ جڑا نبی دا مدینہ ویکھ کے آئے نے چل انہاں نوں مل جا کے حضور دا مدینہ ویکھ کے آئے نے حضور دا مدینہ سبحان اللہ ربیع بن سلیمان گئے جا کے آکے حاجی صاحب السلام علیکم کہ وعلیکم السلام کوئی مکے پاک دی گل تے سناؤ مکے پاک دی گل او بولے کہن لگے ربیع بن سلیمان گلاں تے اونوں سنائیے جیڑا مکے نہ گیا ہووے گلاں تے اونوں سنائیے جیڑا مکے نہ گیا ہووے اے ہن سلیمان دا کمال کی سی او پیچھے بالاں دے ٹڈ بھریا سی صلہ رحمی کیتی سی اوے مکے دی گل تے اونوں سنائیے جڑا مکے نہ گیا ہووے ربیع مجنوں ہو گیا دیوانہ ہو گیا کعبے دے پھیرے تے میرے نال کٹے نہیں طواف کعبہ میرے نال کیتا ہی ربیع بن سلیمان دیاں چیخاں نکل گئیاں رو پئے عارف کھڑی نے فرمایا رونا دل آتے بچھڑے یار ملاوے رومن تھومنے والا یارو کدی دوزخ مولے نہ جا ایک باری کھل کی آگ سبحان اللہ ربیع بن سلیمان فرمان تجھے حاجی کھل گیا یا کیا کیا حاجی صاحب سناؤ کہ مکے پاک دی گل ہونا کیا ربیع کیو جیاں گلاں پیا کرنا ہے آب زمزم دا پیالہ تے تینوں ہتھی میں پلایا ہے آب زمزم دا پیالہ میں اپنے ہتھی تینوں پکڑایا سی بھول گیا انیاں زیارتاں ایڈیاں برکتاں بڑی چھتی بھول گیا اوے مسلمانوں صلہ رحمی دا کوئی تھوڑا جہا مقام نہیں جے اج او دے درجے کوئی ایویں معمولی نہیں جے مل دے اگے آب زمزم دا پیالہ تینوں اپنی ہتھی پلایا تیسری حاجی کول گیا جا کے کہن لگا حاجی صاحب مکے دے پاک دی گل سناؤ انہاں کیا جتے اما ہاجرہ دوڑ دیاں رہیاں سن اوتھے میرے نال دوڑا لاندا رہیا ربیع میں پیچھے رہ گیا سا میرے نالوں اگے تو نکل گیا سا میں پیچھے رہ گیا اگے تو رہ گیا سا ربیع بن سلیمان دی اکھاں چ ہنجو آ گئے اوے اے جڑے آنسو نے نا سجنا دی اکھاں چ بھریاں پیاں نے اے نمی ایک قطرہ اکھاں چ نکل جے رب دا دوزخ بجھا چھڑدا رب دا دوزخ بجھا چھڑدا ہے فرشتے آکھن گے مولا کیڑا قطرہ جڑا دوزخ بجھا گیا ہے اللہ فرمائے میری یاد وچ بیٹھ کے رون والے دی اکھ دا ایک قطرہ ہے ایک آنسو ہے ربیع بن سلیمان میں چلدا چلدا ایک ایسی حاجی کول گیا جا کے آ کے حاجی صاحب مکے پاک دیاں کوئی مدینے پاک دی گل سناؤ حاجی بولیا کہن لگا ربیع بن سلیمان ریاض الجنت وچ میرے نال کھلو کے نماز پڑھی اج نبی پاک دی جنت وچ میرے سجے پاسے کھلو کے نالے نمازاں پڑھدا نالے نماز والے آقا دا دیدار کردا تے حضرت گرامی میرے آقا دا روضہ اللہ سب نوں ویکھنا نصیب فرمائے اوتھے تے ایتھے بنگلہ نہیں بولدا اوتھے تے جناب والا چلا چلا کے گلاں کردا ہے اج میرے آقا علیہ السلام دی بارگاہ تے جا کے اج اوتھے التجاواں کردا ہے اوتھے استغراق نال اج بڑے انعام دے نال ڈب کے اج میرے آقا دیاں باتاں کردا ہے اللہ سب نوں مدینے لے جائے اوتھے دی پیاری بہار کیسی ہوندی ہے آقا جی دے بوئے تے غلام اے آقا جی دے بوئے تے کھل کے پڑھو یا آقا جی دے بوئے تے وہ یا رب العالمین جڑے پڑھ دینے انہوں مدینے شریف بولا لے آکھو آمین جڑے ہوڑی ہوڑی پڑھ دینے بولا انہوں نے بھی لے پر سمندری راہ تھنی بولا کئی ماڑے نے بیچارے سینے دا زوف لے کے کوئی دل دا زوف لے کے بیٹھے نے کوئی شوگر دے مریض بیٹھے نے سمجھ لگی اے اوس بارگاہ دا تعلق ہے ذکر ہے جتھے کوئی سوالی خالی واپس ہوندا اکھاں بند کر کے پر انیاں بھی نہ بند کر لینا مینوں شبہ پین لگ پے
اے بہانہ محفل دا تے نشانہ گنبد خضرا دا کر کے اندر والے بار والے آج ایک آواز نہ پیار دینا پڑھو یا آقا جی دے بوئے تے گو لیا یا آقا جی دے بوئے تے گو آقا جی دے بوئے تے غلام دیا تولیاں ایک سنن والا ہزاراں دیا بولیاں ایک سنن حضرت قاری جہانگیر صاحب انشاءاللہ میرا مدینے والا انہا غلامہ دیا آوازہ سن رہے پیا حضرت پیر باقر علی شاہ صاحب ایک کہہ دیا والا پیر باقر علی شاہ صاحب اجے حیات نے اللہ انہوں نے سلامت رکھے بہت ضعیف ہو گئے نے فرمان لگے کہلیاں والا شریف پیر نے اتھے دے سید فرمان دے میں مدینے چلا گیا نا تے میں نبی پاک دے روزے نو چمنا نہیں میں جالی نہیں چمنا مریدہ نے پوچھا حضور یہ دی وجہ کی ہے فرمان لگے کتھے نبی دے روزے دی جالی تے کتھے میرے نکمے دے ہونٹ اس قابل کتھے کہ نبی پاک دی جالی نہ لگن میں اس قابل نہیں ہاں ہاں میرے مریدو مت خیال کرنا میرا عقیدہ شاید اے نہ ہوئے نبی پاک دا غلام پاکستان دے کسے کونے تے بھی بے کے یاد کرے لجپال او دی آواز رو سن دینے تے جے سن دینے تے سنائی آواز آئی آکے آقا جی دے بوئے تے غلام آقا جی دے بوئے تے شاید ساتھ دوبارہ تین نصیب نہ آئے انہیں مل کے اس طرح بیٹھنا نصیب نہ ہوئے آج سعادت مند بن جا آقی آقا جی دے بوئے تے غلاما آقا جی دے بوئے تے غلاما دیا ٹولیاں وے کلا دین والا اے بھئی لکھا دیا چھولیاں کلا دین والا اے بھئی لکھا ایک دین والا باقی سارے جہاں دیا چھوڑیاں نے کلا دین والا اے بھئی لکھا میرے جے ہزارہ تے لکھا نکمے مولوی آج میرے آقا دا ذکر خیر کر کے اپنے بچیاں دی پیٹ پوجا پہ کر دینے آج ربی بن سلیمان کہنے لگے حاجی صاحب گل سناؤ ہونا کیا ریاض الجنت وچ میرے نال کھلو کے نمازہ پڑھیاں نہیں ہاں بڑے حیران ہو گئے آج فرماتے ہیں تسی سارے مذاق کر دیو انشاءاللہ آج میں مذاق برداشت کری جا رہی ہوں ایک ویلا ایسا آئے گا لجپال بلائے گا نالے جاواں گا دید کراں گا نالے عید کراں گا ایک ایسا بزرگ مسلمانوں وقت تھوڑا ناریاں تو ذرا گریز کر دے جاؤ میری بات مکمل ہو جائے آج ربی بن سلیمان فرما دینے ایک میں نے سفید داڑھی والے بابا جی جو میرے سجے کھبے پاسے بیٹھے ہوئے نے حضور محدث اعظم دے غلام بابا جی آج جو میں اے بیٹھے نے ایسے بابے دے کول گیا کہ ہمارے آدمی ایک دوسرے مذاق کر لیندہ ہے مذاق کر لیندہ ہے ٹھٹا کر لیندہ ہے اے آدمی ضعیف ہے بڑھڑا حج کرن گیا تھی اے میرے نال مذاق نہیں کرے گا میں او دے کول گیا جا کیا حاجی صاحب السلام علیکم حاجی بولیا کہنے لگا وعلیکم السلام اکے حاجی صاحب مدینے پاک دی گل سناؤ مدینے دی گل سناؤ انہاں کیا ربی بن سلیمان سرکار دے روزے دے اگے بیٹھ کے نبی دیاں نعتاں تے تو سناندا رہیا اے اوتھے میں سندا سا تیرے کول ایتھے میرے کول پوچھنا پیا ربی بن سلیمان فرماندے نے میری اکھاں وچ ہنجو آ گئے ہیں ہنجو آ گئے تے حضور دی محبت نے اور جوش ماریا جدوں ہجر جوش مارے تے بچھوڑے دے میں شد میں روز چھلا شد بچھوڑے دے میں شد میں کراں میں تیریاں
दिन रात गल्लां यार आखो करा मैं तेरियां दिन रात कोई बदनसीब ना रहे अज खुश नसीब बन जो अगे ही खुश नसीब हो अज ओ जुबान बड़े नसीबा वाली जड़ी जुबान मेरे आका दी नाद पढ़ दी आखो सोने अज तेरा हिजर वारा नहीं कांदा बर्दाश्त नहीं होंदा अज तेरा विछोड़ा बर्दाश्त नहीं होंदा विछोड़े दे मैं सदी में रो करा मैं तेरियां दिन रात गल्लां यार करा मैं तेरियां दिन रात गल्लां यार अज रबी बिन सुलेमान बाबे नाल भी मुलाकात की रोंदियां रोंदियां अपने पिंड वाल चल पे रिजल्ट दौड़ कर जावा हजरत गिरामी अपने पिंड अजे नहीं पहुंचे अजे अपने कस्बे के अंदर नहीं पहुंचे कहा जी पीछे पीछे दौड़ा आ रहा है आवाजा दिंदा ओ रबी बिन सुलेमान रुक जा जरा ठहर जा जरा अज मेरी गल भी सुन जा रबी बिन सुलेमान फरमाते मैं रुक गया हाजी मेरे करीब ही आ गया सलाम लिया अज मुसाफा कीता मुआनका कीता गले लग के आज चीख मार के रो के कहंदा रबी बिन सुलेमान ओए बड़े नसीबा वाला है अज हजरा प्यारे सुलेमान पिंड वड़दा पिया है अज एक अपनी अमानत मेरे कोल ले जा अज रबी बिन सुलेमान फरमाते इंज बगलों कढ के उन्हें एक थैली मैनू अशरफियां दी निकाल के दिती फरमान लगा ओ हाजी कहन लगा जदों मस्जिद नबवी दे दरवाजे चों निकलदे पे सा अज भीड़ दा आलम सी मोढे नाल मोढा लगदा सी पिया ओ सरस्ती आलम दे अंदर एक थैली अशरफियां दी मैनू बतौरी अमानत दे दिती सही अपनी थैली अशरफियां दी लै जा किते अमानत विच खयानत ही ना हो जाए ओए किते अमानत विच खयानत ही ना हो जाए अगे पीछे गल्लां याद आ रही सन अज ये थैली भी आ गई आ फरमाते मैं थैली खोली ओनियां अशरफियां निकल आईयां जिन्नियां दा राशन उस गुड़िया दे घर विच दे के आया सा ओए करो मेरे बानी तुम्हें करो मेरे बानी पढ़ो पढ़ो खुदा मेरे बाहो का अर्श मुसलमानों तो जो फरमाना जरा रबी बिन सुलेमान थैली खोली ना अशरफियां निकलियां हर अशरफी ते लिखे है मन आ मालना रबिहा जेड़ा साडे नाल सौदा करे कदी घाटे विच नहीं रहा और रबी जेड़ा साडे नाल सौदा करे कदी घाटे च ये साडे नाल सौदा कीता ही ना रबी फरमांदे मैं घर चला गया लो जी हुण गल सुनन वाली जी जरा अखां खोल के मेरी बात सुनना रबी बिन सुलेमान घर गया जाके कदी थैली वेखना वा कदी हाजियां दे पैगाम वेखना वा मैं मक्का नहीं वेखिया मदीना नहीं वेखिया सारे कहंदे ने हाजिया तू वेखिया कोई रबी बिन सुलेमान तू वेखिया हालांकि मैं नहीं गया राती ईशा दी नमाज पढ़ी मुसल्ले ते बैठे दरूद पढ़दे अख लग गई वक्त जाग पे हुसैन दे नाने दा दीदार नसीब हो गया हुसैन दे नाने दा दीदार नसीब हो गया अज वक्त जाग पे रबी बिन सुलेमान फरमांदे ने अज वक्त जिस वेले जागे मेरे आका अलैहिस्सलाम दे गुलामो अज जिस वेले भाग जाग पे नसीब जाग पे अज नसीबा जाग पिया अज रबी बिन सुलेमान दी ख्वाबां विच कमली वाले आका आ गए रबी बिन सुलेमान आका दा चेहरा वेखदे ने अल्लाह करे साडे घर दा परौणा भी कमली वाला बन जाए अज रबी बिन सुलेमान फरमांदे मैं सरकार दे कदमां दे नाल चिमड़ गया अज चिमड़ के अर्ज करना सोहणिया उन्हां रावां ते थावां तो कुर्बान हो जावां अज जिन्ना रावां तो चल के आयो आका उन्हां रावां दी खाक नूं अखां दा सुरमा बना लवा जिन्ना रावां तो चल के आयो आका ने फरमाया रबी तेरा सलाम कबूल कीता है ओए तेनों किन्नियां दलीलां दियां तो हज कीता है ओए क्यों नहीं मानदा तू हज तू कहना मैं हज नहीं कीता किन्नियां दलीलां चाहिदियां ने अखां च हंझू आप दीदा होकर अर्ज कीती आका सारे कहंदे ने तू हज कीता है बोलो सारे कहंदे तू
مینوں بھی دسو نا تسی بھی فرماندے ہو اج مینوں بھی دسو نا میں کیویں کیتا ہے میرے آقا دی آنکھاں وچ آنسو حضور رو پے میرے آقا نے فرمایا ربی وہ میرا کلمہ پڑھنے والے دیوانیاں اٹھ کے کھڑا ہو جا آج ربی بن سلیمان قدمہ نے چھوڑیا تے اٹھ کے کھڑے ہو گئے آقا نے فرمایا میں تینوں دسنا تو حج کیویں کیتا ہے کس طرح حج تیرا ہویا ہے عرض کیتی آقا دسو تو صحیح فرمایا جنوں بصرے دے شہر وچ راشن لے کے جاندا سی پیا او چٹیل میدان وچ ایک پردہ دار خاتون ایک نقاب پوش خاتون بیٹھ کے مردار جانور دا گوشت کٹ رہی سی پئی او کوئی عام گھرانے دی بی بی نہیں سی کوئی دنیا دیاراں دے گھرانے دی عام ساتاں پاتاں دے گھرانے دی بی بی نہیں سی عرض کیتی آقا کیڑی سی فرمایا آل نبی اولادی علی دی شہزادی سی اج سیدادی سی جنہیں جناب فاطمہ دا دودھ پیتا ہویا ہے سید کسے کے تلی نہیں دے کردا سید منگتا نہیں ہوندا اج ننے ننے سید جڑے سن گھر تڑپ دے سن پئے اج میری شہزادی تے میرے شہزادی دے بچیاں دی اج کچا راشن بڑیا دے گھر وچ دے کے آیا تھا آج میری اولاد تائنا حیا کیتا ہی اللہ تعالیٰ نے تیری اینی نیکی پسندی آ گئی اللہ تعالیٰ نے تیری شکل ورگا فرشتہ بنایا ہے جس فرشتے نے رل کے انہاں نال حج کیتا ہے اے ربی بن سلیمان تینوں مبارک ہوئے اے تے حج کر کے واپس ہی آ گئے نے قیامت تک حج فرشتہ کریا کرے گا ثواب تینوں ملیا کرے گا ثواب حج فرشتہ کرے گا ثواب تینوں ملے گا ربی بن سلیمان تم میری اولاد نال بھلا کیتا ہے بولو میری اولاد نال تے مننا پئے گا نہ کرو میرے بانی تم اہل کرو میرے بانی تم خدا میرے باہو کا عرش میں روایت پڑھی جدو بندہ یہ ویکھو نا صلہ رحمی دا بدلہ صلہ رحمی دا بدلہ کملی والا خواباں وچ آ رہا ہے تے اونا راشن اودے نال ود راشن گھر وچ آ گیا رزق کٹیا تے ظلم فائدے والا ہے یا صلہ رحمی فائدے والی بولو صلہ رحمی وقت دا بادشاہ بڑا ظالم بادشاہ انہیں ممار بلائے مستری بلائے مزدور بلائے مستری مزدور بلا کے کہنے لگا میرا محل تیار کیتا جائے آج سونے دیاں اٹھا آج چاندی لگا دیتی جائے کشیدہ کاری کر دیتی جائے بڑے اعلیٰ قسم دا مٹیریل لگا دیتا جائے آج بادشاہ نے جناب مہینیاں دے اتے ٹھیکہ مزدور آج مزدور مستری لگ گئے آقا مون لگ پیا جناب والا بادشاہ دا محل تیار ہون لگ پیا 6 مہینے یا سال یا 2 سال دا عرصہ گزر گیا یہ محل جس لئے تیار ہویا آج بادشاہ اپنے محل دا نظارہ کرنے واسطے چھاتے چڑھیا جدوں چھاتے چڑھیا تے ویکھیا اس محل دے نال ایک کانیاں دی کلی بھی پئی ہوئی ہے ایک شہر تے کانیاں دی کلی پئی ہوئی اور جناب والا وچ ایک جھونپڑی ایک چٹائی بچھی ہوئی ہے ایک کھڑا پانی دا پیا ہویا ہے اج بادشاہ نے اپنے وزیراں تے نوکراں چاکراں نوں بلا کیا ایڈا سونا محل ایڈی سونی تے رب دی جنت بھی نہیں ہوے گی ہے سی ظالم بادشاہ کافر بادشاہ آندا ایڈی سونی تے رب دی جنت بھی نہیں ہوے گی پر میں گزشتہ جمعے وچ دس چکی ہاں جنت دے حسن دے کیا کہنے بولو جنت دے حسن دے کہنے لگا ایڈی جنت تے رب دی بھی نہیں سونی ہونی جنہ میرا محل سونا بن گیا اے کلی کی دیئے جواب ملیا ایک ماڑی جی غریبنی جی عورت دی کلی بہت غریبنی جی ماڑی بی بی دی کلی پتہ کرو مائی کیڑی ہے تے کتھے رہن والی ہے ایک نوکر چلدا مائی دی کلی وچ گیا پتہ چلیا خالی کلی ہے چٹائی بچھی ہوئی ہے تکیہ لگا ہویا ہے یہاں ایک پانی دا جناب کھڑا کول پیا ہویا ہے ایک گائیں دی مالک ہے بی بی ہوتے جنگلہ میں چران واسطے گئی ہوئی ہے بادشاہ سلامت بولیا کہنے لگا آج مائی دے آن تو پہلے کلی گرہا دیتی جائے کیونکہ میرے حسین محل دے نال ایک ماڑی جی چھوپڑی نہیں سج دی پئی آج غریب دی چھوپڑی نہیں سج دی پئی آج یہ جناب محل نو جلا دیتا جائے انہوں راہ کر دیتا جائے انہوں نیست و نابود کر دیتا جائے اے مائی سارا دن ہوگی گئی چرا کے آج اے دائی دودھ پی لیندی ہے اپنے مالک دی یاد کر دی رہندی ہے
کھل کے آکھو یا سبحان اللہ اج مائی نالے دودھ پیندی ہے نالے جناب والا رب دا ذکر بھی کر دیئے حضرات گرامی آئی مائی آن کے ویکھیا کلی دا نام و نشان نظر نہ آیا اج سڑ کے راکھ ہوئی ہوئی ہے اج ظلم کیتا مائی تے ظالم نے اج مظلوم مائی اپنی کلی دے کول بیٹھ گئے اج بادشاہ دے محل وال منہ کر کے عرض کر دیئے بادشاہ وا تیرے کول تے ہر چیز دی فراوانی ہے آج تے میں تے بڑی ماڑی جئیاں اے میرا ایک اکلوتا بیٹا تے میرے کل ایک گائیں گے آج سویرے اپنی کلی وچوں نکل جانیاں آج سارا دن جنگلان دے اندر گائیں چران دی رہنیاں آج گائیں چرا کے میں واپس ہی آ جانیاں حضرات گرامی بادشاہ نے آکیا آج میرے محل دے نال تیری کلی نہیں سی سجدی اس واسطے میں تیری کلی کرا دیتی ہے مائی نے آسمان والموں کر کے عرض کیتی نیلی چھت دے آوارشا آج تو میرا مالک ہے آج میرا تے تیرے بنا ہے ہی کوئی نہیں میرے مالک میں تے تینوں مان لیا یا رب العالمین جنگلہ میں جا کے آج گائیں نو چران دی سا پئی آج میں ڈنگرہ نو چران دی سا پئی آج میں تے سوں گئی سا پر میں سنے اے رب او رب جڑا نہیں جے سوں گا لا تاخذہ سنۃ ولا نوم او تے سوندا بھی نہیں اج میں تے اوتھے چلی گئی سا اج کلی وچ ہے نہیں سا اج میرے مالکا میں تے تیرا ذکر کرنی آ اج میں تیرے نال تعلق جوڑیا اج میں تے ایتھے نہیں سا ہے پر میرے مالکا تو تے ایتھے موجود سا نا اج یا رب العالمین تیریاں طاقتاں تے قوتاں کتھے چلیاں گئیاں اج تو کرم نوازی میرے تے کیوں نہ کری تھی ایتھے جناب والا عاشق بولیا او کہندا اے اوتھے فریدا ستیا تو چھاڑو تے مسیح تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈ نال پری تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈ نال آج ربی بن سلیمان دی گل سن کے صلہ رحمی والے پاسی آنے والی ہو آج بادشاہ سلامت بولیا کہنے لگا چنگی نہیں لگ دی کلی آج یہ چنگی نہیں لگ دی میں اس واسطے کلی نو ختم کرا دیتا ہے آج بی بی بولی کہن لگی آج میرے مالکہ اینو تے کلی چنگی نہیں سی لگ دی آج میرے مالکہ تینو تے کلی بڑی چنگی لگ دی اگر میں تیری خالص بندیاں اگر میں تیری نیک بندیاں آج مولا ایدہ صلہ ایتھی میری آنکھاں دے سامنے ملنا چاہی دا ہے آج میں غریب نہیں ہاں میرا مالک بھی تو ہی ہے آج میں مظلوم ہاں میرے نال طاقتاں بھی تیریاں انہیں قدرت خدا بندی نو جلا لیا گیا اللہ پاک نے فرمایا فرشتیو ایدہ بڑا سونا محل جدے بارے تے کیا سرائی کر دائے پیا اے ہو جا محل تے جنت دا بندہ براب دی جنت بھی نہیں ہوئے گی آج محل اٹھا لو آسمان تے لجا کے واپس پھینک دیو آج ریزہ ریزہ ہو جائے اگر ایک کلی ویکھڑی پیک نہیں سکاندہ بیدہ ہیرے تے جواہرات موتیاں والا محل بھی نہیں ویک سکدا اینو اے نہیں پتا اینا اجڑیاں دلہ میں رب واسطہ ہے اور مظلوم دی جنہوں آ نکلے زبان تو آج مظلوم دے پھٹے ہوئے سینے چو یا اٹے ہوئے سینے چو جنہوں آ نکل دیئے اللہ تعالیٰ مظلوم دی آ دیئے کہ کوئی ہداب نہیں ہون دیندہ اسے ویلے قبول فرما لیندہ ہے مسلمانوں مظلوم دی آہ تو بچو مظلوم دی آہ تو بچو تے صلہ رحمی دی کوشش کرو صلہ رحمی دی کوشش کرو جس نے صلہ رحمی دی کوشش کرو گی انشاءاللہ لجپال سب تے کرم نوازی فرمائے گا اللہ سانو صلہ رحم بڑھن دی توفیق عطا فرمائے اچھا کھو آمین اللہ سانو ظالمہ تو محفوظ فرمائے تے صلہ رحمی دی آج غریب دا بچہ بلک دے پیا امیر دے گیٹ نال جڑا کتا بچہ نا ٹونی وہ دا بھی 500 دا ٹیکہ لگ دا بیمار ہو جائے تے ہسپتالہ میں کئی ماما میسیاں روندیاں ویکھیاں نے جڑی پیسے دی خاطر اپنے بچیاں دی علاج نہیں کرا سکدیاں صاحب حیثیتوں صلہ رحمی کر دیاں تے پھر ایسے بچے دا علاج یا کسی غریب دی غریب پروری کرنا میرے آقا علیہ السلام دی سنت ہے انشاءاللہ جدو درد مند دے سینے دی آواز نکلی نا آواز نکلی ویکھی لجپال کی میں تیرے تے مہربانی فرمائے گا انشاءاللہ یار دیدہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین
साड़ी ये खुश नसीबी है कि अज फैसलाबाद मुहद्दस आज़म रहमतुल्लाहि ताला अलैह दी अजीम नगरी तो पीरे तरीक़त रहबर शरीयत मेरे इंतहाई करम फरमा हज़रत अल्लामा मौलाना साहबजादा पीर मोहम्मद जहांगीर रज़वी साहिब आप तशरीफ़ लैके आए और बड़ी मुहब्बत फरमाते ने। मैंने आपने फ़ोन ते हुक्म दिता कि मैं जुम्मे के मौके ते मैं तशरीफ़ लियानी ते नाल ही फरमान लगे कि मैं जुम्मे की रिकॉर्डिंग भी करनी और नाल कैमरा फैसलाबाद तो लैके आए ने। ये इन्हां दी मुहब्बत है, मैं बहुत मशकूर हाँ आपदा। असी सारे आपनों सलामे अकीदत पेश करने हाँ। अगे हजूर टाइम नहीं सी लगता, हूँ टाइम का पता को नहीं लगता। क्या बात। अगे जुमे का टाइम मैं बड़ा औखा गुजारदा, हूँ पिछले जुम्मा ते आज जुम्मा पता ही नहीं लगा, हूँ टाइम घंटा हो गया। हूँ ही जौक मैंने मिले। ये सारी मुहब्बत है पीर जहांगीर रज़वी साहब की। ये पिछले जुम्मे तशरीफ लैके आए सन, इन्हां रिकॉर्डिंग की। वैसे मैं अज तक अपनी केस नाल रखी है ते ना सेल की खुद, ये ज़हन च रखो। हाँ जी, ये तबलीग वास्ते पीर जहांगीर रज़वी साहब इन्हां अपने को ज़ाती पाकड़ चो इन्हां खर्चा करके ये फैसलाबाद पिछले भी जुम्मे कैमरा लैके आए, इस जुम्मे भी इन्हां बड़ी मुहब्बत इन्हां जानिया साल रैपर बनवाया है। ये फिर पिछले जुम्मे की CD इन्हां कोल और भी मेरियां तकरीरां हैं फैसलाबाद इलाके के खिताबात ते ये सीडियां लैके आए। ये फ़कत तबलीग वास्ते, कोई बिजनेस नहीं, कोई इन्हां दा कारोबार नहीं, कोई ये नहीं, कोई दुनियावी। ये चाहते हैं कि जिथे लोग फोश फिल्मां वेंदे न नौजवान नई नस्ल, उत्थे अगर घरां दे अंदर उलमा दियां तकरीरां उलमा दी CDs लगाईयां जान तो फिर एक फाशी उठ जाएगी, मदीने वाले दा प्यार आ जाएगा। हाँ, तो इन्हां दी अजीज़ बार जुमे तो बाद सीडियां लैके बैठणगे, तकरीबन 60-70 के करीब। इन्हां मेरे को पूछा सी बा किनियां सीडियां, मैं क्या तुसीं 50-60 लै वो। मेरे बंदे ने मेरे यार बड़े सुस्त जे मेरे नमाजी। हाँ जी, बार हुण उम्मीद है कुछ शायद चुस्त हो जान, हो गए चुस्त के कोई ना, अल्लाह तुहानूं सलामत रखे। तो ये ना बड़ी खूबसूरत है, देखो ना जी इन्हां दी मुहब्बत है। कोई तुहाडे ज़हन विच ये होवे ना तुराबी साहब ने कोई जाती पाकड़ पैसे दे, ना ना, मैं तो इस चीज़ नूं उंज ही डिसलाइक करना। ये मेरे करम फरमान है, मेहरबान। ये बड़ी बड़ी मुद्दत तो मैंने कह रहे सन, तो मैं टाल मटोल करदा रहा सा, असीं इन्ने जो गया नहीं। तो इन्हां क्या नहीं, मैं मुहब्बत नाल आउणा है और हजूर दा प्यार लैके। तो अगर ये इन्ना प्यार लैके आए ने तो सानूं भी इन्हां नाल प्यार दा इज़हार करना चाहिए ना। तो आप सारे अहबाब नूं मेरी रिक्वेस्ट है, सिर्फ मेरियां सीडियां नहीं और भी उलमा दियां सीडियां तुसीं खरीदो घरां विच। इन्हां कोल तकरीबन 50-60 के करीब CD इस वक्त मौजूद है। 100 CD लैके आए, बहुत खूबसूरत रिजल्ट है, बहुत खूबसूरत रिकॉर्डिंग है। इस जुम्मे की भी इंशाअल्लाह CD जी वो तैयार हो जाएगी, अगले जुम्मे ये भी CD मिल जाएगी। जेडे दोस्त लैना चाहन बाहर, तो तबलीग की खातर इन्ना हदिया जोड़ा है वो सिर्फ और सिर्फ 30 रुपये रखे है एक CD का। अल्लाह ताला सानू हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी मुहब्बत